او بیا د حضور د سیرت عنوان دا سے عنوان دی چی دا اغی سحد سا انتہا نشتی چی انسان ہوئی چی دا اویم او دا پریدم زما عزیزانو اکابرو لکلی دی وی دا حضور صلی اللہ علیہ وسلم ولادت پدو قسم لشور شوی دی حضور کی ولادت دو طرح کی ہوئی ہے یو دا حضور جسمانی ولادت تے او یو دا حضور روحانی ولادت تے جسمانی ولادت خبارہ ربیع الاول او دا جمہور قول پا مطابق 9 ربیع الاول چپدے روز پیدائش کے اختلاف تے خوخ طلوع فجر دے او دا پیر روز دا پدے کے سا اختلاف نشتے او وفات بالاتفاق 12 ربیع الاول زما عزیزانو دا زما دا خوب پیغمبر صلی اللہ علیہ وسلم جسمانی ولادت تے او دا دی جسمانی ولادت بذریعے سرا دا حضور دا جمال ظہور کی گی خوبیاں دا سلویخ کالا تیرے دون بعد پغار حرا کے پہاغ مقام باندے چکل دا دینا بعد زندگی شروع کی گی او پیغمبر پاک صلی اللہ علیہ وسلم تا نبوت ملو شو نظما اکابر لکلی دی چی آغا دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دویم روحانی ولادت تے اور روحانی ولادت سر دا پیغمبر صلی اللہ علیہ وسلم دا کمال ظہور کی گی کلچ جسمانی ولادت اشو اغد حضرت عبداللہ پا کور کیو او پا مکہ کی مشہور شوا چی دا حضرت عبداللہ پا کور کے محمد پیدا شو خسلویخ کالا بعد غار حرا کے او پیغمبر تن نبوت ملاوے دون بعد چکل دا حضور صلی اللہ علیہ وسلم روحانی ولادت اشو نو مشہور شوا چی محمد بن عبداللہ چی دا حضرت عبداللہ زویو اغوث محمد رسول اللہ دے سوگ دے محمد رسول اللہ دے او دا دے پروگرام عنوانم دے سیرت محمد رسول اللہ طولوائے صلی اللہ علیہ وسلم زما عزیزانو اس اکثر دا پیغمبر جسمانی ولادت خو بیانی گی دا پیغمبر لڑکپن دا پیغمبر جوانی دا پیغمبر حسن دا پیغمبر جمال دا پیغمبر پیدا کے دل دا جسمانی ولادت سر چسلگی دلی دی دا ہر سا بیانی گی روحانی ولادت چی دا نبوت نباد دے آغی طرف تا دیر کم تیر خلق زی حالانکہ قرآن فرمائے لی دی لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ استاسو دا پارا دا پیغمبر زندگی اسوہ حسنہ دا آئیڈیل دے نقش قدم دے یو سید لارا دا اغا ہاغا زندگی دا کم چی روحانی ولادت تے دا نبوت نبات شروع کی گی دا اغی وجہ دا چی جسمانی ولادت پیغمبر حسینو خود پیغمبر پشانتے دنیا کو ہر سوم نظورو کی حسین جوڑے دی جواب را کے حسین سوک جوڑی دیشی نش جوڑے دے او دا پیغمبر زوانا تا تزسو ہوئے ما پیغمبر سونا حسینو دا حضرت یوسف علیہ السلام پا بارک راضی
حضرت یوسف تا اکتل زما اکابر تشریف فرما دی تدی پا مخ کے زما دا خبر کول یقیناً زما ضمیر ما تا اجازت نہ راکی ہم ددی اکابر و دخپونا دا کتابونونا ددی دا فیض نا دا خبر ما حاصل کری دی تاسو تے درکوم دا پیغمبر حسن دا پیخور خلق و زتاسو تا سبیان کم دا محمد بن عبداللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حسن سبیان کم دا حضرت یوسف مبارک راضی وی چاچے حضرت یوسف علیہ السلام تا اکتل دو میاشتو پوری دا اغی خوراک تا بزرن کے دو دا کوہاٹ خلق ورطا مڑے وئی چھے دو میاشتو پوری دو کالو پوری دا اغی دو میاشتو پوری دا اغی مڑے تا بزرن نکے دو دو ماہ تک ان کے کانے کو جی نہیں چاہتا تھا اگر حضرت یوسف علیہ السلام کا حسن یہ ہے پشاور کے لوگوں مجھے بتاؤ اگر حسن یوسف یہ ہے تو رسول اللہ کتنے حسین ہوں گے کو یوسف دونا حسین دے نو اے سمجھدارو قدردانو لکھا پڑا طبقہ ماتا جواب راکے کہ زمان پیغمبر بسونا حسینی چاچے پسرگو سجدی پیغمبر پسی کڑی دی چاچے پیغمبر پسی پسرگو رکاتون کڑی دی سوک پیغمبر سرا پا جہاد کے پا تبلیغ کے پا سفر کے پا حضر کے پا شب و روز کے شریک شوی دی اغی کل اسپو میں تاو قتل وی مونگا تا پیغمبر پشانتے حسین ندی قتلے اغی چی کل دا پیغمبر مختو قتل وی مونگا دا سے حسین ندی قتلے آو اللہ وی ماں پیدا کری ندی تاسو با قتلی صحیح زما عزیزانو سوک حسین جوڑی دیشی زما کوشش دادے جزتا سل موٹروے والا روڈ در نکم بلکہ جی ٹی روڈ والا روڈ نرمے والا رونو رونو والا زما خپلن دے چے کم تیاری دا کم یو سوچ دے خو مزاج او وقت دا سے تیر شوی دے چے کل کل اغا سوچ او فکر او کم خیال امراوڑی اغا دا ذہن نعوزی مونگا حسین جوڑی دیشو نچو جوڑے دی نو لہذا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ زوانا دا پیغمبر دا حسن نسوک انکار نہ کئی دا پیغمبر دا جمال و دا جلال نسوک انکار نہ کئی دا پیغمبر دا کمالات و نسوک انکار نہ کئی خزبنن تات در کوما دا پیغمبر روحانی ولادت دا کمز نچ دا پیغمبر سفر محمد الرسول اللہ شروع کی گی او ما او تابخ پل کامیابی پہاغ محمد الرسول اللہ دا اغپ زندگے کے گورو ما او تاخ پل کامرانی دا محمد الرسول اللہ پسیرت کے گورو دا کم سیرت انتخاب دا کم سیرت موضوع انتخاب چہ حضرت مولانا حسین احمد ایڈوکیٹ سے کر دے لہذا پدے عنوان پدے پروگرام کے زما او استاد پارا یو درس و یو سبق پروتے حضرت امام غزالی رحمت اللہ علیہ فرمائی وسنگ چہ دا انسان دوستر گی دی او پدے دوستر گسرا دتا پتہ لگی چہ روزدہ پدے دوستر گسرا دتا پتہ لگی داش پدا پدے دوستر گسرا دتا پتہ لگی دام استاز دے پدے دوستر گسرا دتا پتہ لگی دا سپن دے پدے دوستر گسرا دتا پتہ لگی دا دور دے حضرت امام غزالی رحمت اللہ علیہ فرمائی وی اللہ پاک چسنگا انسان لدوستر گور کری دی دا دے دوستر گو پذر یہ سرا دے پہچان کئی دا سے اللہ پاک آسمان لم دوستر گور کری دی یو تا چان ویلی کی گی بل تا سورج ویلی کی گی آسمان دا چان او دا سورج پذر یہ سرا دا خلق کو پہچان کئی دا حضرت قاضی حمید اللہ خان رحمت اللہ علیہ مواعظ حمیدیہ غالباً جل نمبر 2 کے دا امام غزالی رحمت اللہ علیہ دا قول نکل کر دے چھے امام غزالی رحمت اللہ علیہ فرمائی چھے کل انسان لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ
بیا بد رسول اللہ زندگی طرف ترازو چر تبرازو چر طرف تبرازو چر طرف تبرازو د رسول اللہ زندگی طرف تبرازو د حضور د زندگی 53 سال تیر شو غالباً 53 سال پا عمر کے پیغمبر ہجرت کی مکہ تروان دے صحابہ سرناستے یو سپین سر زنان رالا حضور ورلد اخبل زین اچت شو اخبل صادر مبارک اغی ورد خور کو اغزنانے دا لاسو نعونی والا دا اغی صادر دا پاسے کینولا صحابہ حیران پریشان شو دا سپین سر زنان سوگ دا او حضور دیل دون عزت ورکو ہاں اخبل صادر چی دا کم صادر پبارکے دا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ قول دے چی زد ووانو اسمانونو او زمکو بادشاہ شم دا طول ہر سے زما پلاس کی بھی او بل طرف تدیو کس پلاس کی دا رسول اللہ صادر بھی طول آئے صلی اللہ علیہ وسلم او اغمات اوئی چی اے امیر معاویہ دا صادر والا دا ووانا اسمانونا او دا اسمک ما تراکا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی پا خوشالے سرا دا ووانا اسمانونا اسمک بور لورکم دا اغنب دا رسول اللہ صادر والم آؤ صحابہ چکل حیران شو پیغمبر صلی اللہ علیہ وسلم مرتوے تاسو تا پتشتی دا سوگ دا دا زمان رضائی مور دا حلیمہ سعودیہ چاچے ماتا شدیرہ کڑے وے دا دا پیغمبر تعلیمات تھی لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اے دا پہ خبر زوانانو نن پا اسکولو کالج کے زما سپین گری پلار راشی زما اسٹوڈنٹس زما مرگری زمان تپوس کئی دا سوگ دے زویندہ زمونگا میخ سرئی وی دا سوگ دے ویندہ زمونگا ملازم دے اے منوالو قدردانو خلقو دا صرف دخلی ویل ندی دا بتاسو پا خوگنو باندے اور ادلی لہذا پیغمبر فرمائی وی چکل دا سے وقت پا امت باندراشی چیو کس پلیس پین سر مورتا پا مور ویلو باندی چرمیگی وی بیاد قیامت انتظارو کے دا اللہ دا عذاب انتظارو کے ننگا پا دی ملک پریخی صدی لہذا نن بزدانوے دا بنیرنا اللہ خبدے زبدانوے دا سیال کوڑنا اللہ خبدے زبدانوے اہل پنجاب نا اللہ خبدے نانا نانا کلا کلا دا پلار در دول دا پارا اولاد دا تکلیف پر کری کی گی امت واحدہ المسلم کالمسلم المسلم اخو المسلم المسلم کجسد واحد انما المؤمنون اخوہ منگا ٹول یو لہذا اللہ منتا مسکال رکھئی اشاری رکھئی پویا رکھئی چھ سمجھ سے پویا سے کلی زمان پکل دیر سختی لہذا مجموعی طور پر طول امت مسلم اللہ زمونگا ملک پاکستان لا دی طرف طرف لپکاتی چی مونگا خپل کامیابی دا اغیار پا زندگی کی نا بلکہ دا رسول اللہ پا زندگی کی اگر کامیابی دا چا پا زندگی کی پرتدا زور سرا دا چا پا زندگی کی دیتا وی سیرت محمد الرسول اللہ طول آئے صلی اللہ علیہ وسلم لہذا نن کو زمور تا پا مور ویلو شرمیگم نن کو زپلار تا پا پلار ویلو شرمیگم بیادا اللہ دا رحمتننا بلکہ دا اللہ دا امتحانات و دا اللہ دا پکڑ انتظار کول پکار دے طول بدا رسول اللہ زندگی اپنا وہو کر انشاءاللہ اپنا وہو کر انشاءاللہ
پشاور کے لوگوں پیغمبر کی زندگی کی طرف آئیں گے نا انشاءاللہ، پیغمبر کی زندگی کو اپنائیں گے نا انشاءاللہ، اغیار کی طرف تو نہیں دیں گے، ارباب وفا کو جہاں میں ایسا نہ ملے گا، بندے تو بہت ملیں گے پر مولانا ملے گا۔ اگر دنیا ڈھونڈے گی ثانی محمد، ثانی تو بڑی چیز ہے، سایہ نہ ملے گا، ثانی تو بڑی چیز ہے، سایہ نہ ملے گا۔ روڑ زماد پیغمبر مثل بیازوان از آستان تپوس کم چی دو کل دا حجام دکان تا داخل شی، بیان آستان سیرت محمد الرسول اللہ ولی ایرشی، زوان از آستان تپوس کو چی کل تو دا ٹیلر دکان تا داخل شی، دا درزی دکان تا، بیا آستان سیرت محمد الرسول اللہ ولی ایرشی، لہذا دا پیغمبر نخیست سنی دا چا، دا پیغمبر نخیست سنی دا چاشتی، دا پیغمبر نخیست لباس چی پیغمبر کمی طریقی سر اچولی ہو دا چاشتی شتی آغا ریشمی تراشی وقت مختصر دے، آغا ریشمی تراشی آغا مشہور شاعر چی دا پیغمبر پشان کے بے اشعار وے دا دیزینا یو کس روان شو آغا سفرے تیکڑے او التے چی تپوسو کو مختصراً اشارتاً دوی کی دیشی دا آغا یو دیر غٹ عاشق رسول یو دیر غٹ بزرگی خود چی آغا بدا سے اشعار وے لیکن سنگا علامہ اقبال رحمت اللہ علیہ پا اشعاروں کے کم تاثیر او کم کمال پروت تھے، دی لاڑو دا اغا دیدار دا پارا تپو سے اکڑو آغا دنائی پا دکان کے ناستے دا چکل او قتل چی دا چاد دیدار دا پارا مادہ دون سفر تے کو دنائی پا دکان کے ناستے او گر کٹ گئی ورطوئی آغا ریشمی تراشی اخبر توئی ریشمی تراشم ولے کسے دل نمی خراشم وی آو گرہ کٹکوم دا چاز لخو نہ کٹکوم وی دل رسول اللہ می خراشی آغا تو ویچ زدہ چاز لنا دردوم تو دا رسول اللہ زڑ دردے دا چاز لنا دردے دا رسول اللہ زڑ دردو جواب راکے اللہ حضرت سلمان لمقام برکو رضی اللہ تعالیٰ عنہ دسد وجنا چی زندگی دا رسول اللہ پشانتے جوڑا کھڑا دسد وجنا زندگی دا رسول اللہ پشانتے جوڑا کھڑا حضرت بلال غلام چی غلامیں جنتی رہی اللہ دا بادشاہ جنور کو عزت ور کو دسد وجنا چی زندگی دا رسول اللہ پشانتے جوڑا دا چا پشانتے لہذا پشاور کے لوگوں زندگی رسول اللہ کی طرح بنائیں گے، سب وعدہ کرو میرے اکابر تشریف فرما ہے، بے ادبی معاف ہو، میں نہ چاہتے ہوئے یہ چند جملے آپ کے گوشے گزار کرنا چاہتا ہوں کہ ناراض ہونے والے ناراض نہ ہو، اتنے دور سے آ کر صرف چند منٹ لے لیے، لہذا عزم و ارادہ کرو پشاور کے لوگوں زندگی گزاریں گے اغیار کی زندگی نہیں بلکہ رسول اللہ کی طرح زندگی گزاریں گے، ہم آئیڈیل بنیں گے اغیار کا آئیڈیل نہیں بلکہ ہم رسول اللہ کا آئیڈیل بنیں گے۔ ہم آئیڈیل اپنا کس کو بنائیں گے؟ اللہ نے حضرت بلال کو مقام دیا، کیوں دیا؟ انہوں نے زندگی رسول اللہ کی طرح بنائی۔ کس کی طرح بنائی؟ رسول اللہ کی طرح۔ پیغمبر نے فرمایا کل قیامت کے دن میں محمد الرسول اللہ قبر سے اٹھوں گا، میرے دائیں طرف حضرت ابو بکر قبر سے اٹھیں گے، میرے بائیں طرف حضرت عمر اٹھیں گے، میرے سامنے میرے قدموں میں
خدا سے مجھے جواب ملا، اللہ نے مقام دیا کہ حضرت بلال نے زندگی رسول اللہ کی طرف بنائی. یہ حضرت بلال بد رسول اللہ پخپو کی اچتی گی، چرت اچتی گی، کمزے کی اچتی گی، مخت اچتی گی. اور پیغمبر فرمائی بی بیا بزد براک تپا سکینم، حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ با دسور اوخ تپا سکینی اور دوارا با میدان محشر ترسو اور التبا حضرت بلال با اذان شروع کی، سب شروع کی، منوال جواب راکے سب شروع کی، سب شروع کی. بلال با اذان پا میدان محشر کی بولی نہ کی چورتا ہوئے لشو ابو جہل اینڈ کبنی، بلال انگاروں پہ لیٹ گئے ہو، یہ کلمہ عہد چھوڑ دے. حضرت بلال نے زبان حال سے کہا روشنی چاند سے ہوتی ہے، ستاروں سے نہیں، محبت ایک سے ہوتی ہے، ہزاروں سے نہیں. جب حضرت بلال سے کہا گیا تجھے لٹکایا جائے گا، تجھے مارا جائے گا، حضرت بلال نے کہا آستم کر، ہنر آزمائے، تو تیر آزما ہم جگر آزمائے. تو تیر آزما ہم، تو تیر آزما ہم جگر. آخری واقعہ مختصراً اشارتاً، اشارتاً شارٹ کٹ، آخری واقعہ خبری ڈیری دی، خزمہ اکابر تشریف فرما دی، مصروفیات تھی، زددی خاطر کو اللہ حضرت بلال مقام مرکو دا صدو جنا چی زندگی دا رسول اللہ پشانتے جوڑا کلا، منگا با زندگی دا رسول اللہ پشانتے جوڑاو. اللہ حضرت سلمان مقام مرکو رضی اللہ تعالیٰ عنہ دا صدو جنا چی زندگی دا رسول اللہ پشانتے جوڑا کلا، دا صدو جنا، دا صدو جنا. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، لوگوں تمہارے لیے اسوہ حسنہ وہ اغیار کی زندگی نہیں، وہ رسول اللہ کی زندگی ہے. کس کی زندگی ہے؟ کس کی زندگی ہے؟ رسول اللہ کی زندگی ہے. حضرت سلمان دا حضور پتلاش کے اول مدینی تراغے بغور سرور آخری خبرہ او پدی کے سبق در کو او اجازت در نہ اخلم، موٹروے والا بیان در تنکو بلکہ جٹی روڈ والا در تکو. حضرت سلمان دا ایران نہ راغے اول چرت راغے، چرت راغے اول مدینی تا اول راغے، حضور پا مکہ کیوں صلی اللہ علیہ وسلم پتہ لگے دا حضرت سلمان تھا. سلمان تم جس کی تلاش میں آئے ہو وہ مدینے میں نہیں، وہ مکہ میں ہے. سلمانہ تو دا چاپ تلاش کرا لے، اغپ مدینہ کے نہ دے بلکہ اغپ مکہ کے دے، چرت دے مکہ کے دے، ملاقات لانے دے شوے. حضرت سلمان رضی اللہ تعالیٰ عنہ مکہ تلاڑو دا حضور پا صف کے ادرے دو، دا چا پا صف کے ادرے دو. زندگی دا رسول اللہ جوڑکڑا، زندگی دا چا جوڑکڑا. پیغمبر اب جینا بھی تیرے ساتھ، مرنا بھی تیرے ساتھ. پیغمبر جینا بھی تیرے ساتھ، مرنا بھی تیرے ساتھ. صبح بھی تیرے ساتھ ہوں گے، شام بھی تیرے ساتھ ہوں گے، سفر میں بھی تیرے ساتھ ہوں گے، حضر میں بھی تیرے ساتھ ہوں گے. تو مکہ میں ہوگا ہم مکہ میں ہوں گے، تو مدینے میں ہوگا ہم مدینے میں ہوں گے. تو بدر و تبوک، خندق و حنین اور یرموک میں ہوگا ہم تیرے ساتھ ہوں گے. تو تبلیغ میں ہوگا ہم تبلیغ میں ہوں گے. تو جہاد میں ہوگا ہم جہاد میں ہوں گے.
لگر آرام آرام سر جواب ورکوے آرام آرام سر مدنی سیب لدے اللہ جزائے خیر ورکی دی مشرانو باندے او اول زمونگ دون اکرامو کو چی مونگے بیان تا پریشان کلو چی دا بیان بسنگ کو نو لہذا یقیناً تاسو دیر انتظارو کو لہذا جواب لگ زور سر راکے رہبرو رہنما رہبرو رہنما اس آواز دلو سپیکر نہ دے پکار استاسو پکار دے چی پتو لگی عاشقان مصطفیٰ ناستی رہبرو رہنما دا شاعت بلوچستان بارڈر والا خپا خلق رہبرو رہنما رہبرو رہنما پشاور کے لوگوں زندگی اور موت کا کوئی پتہ نہیں ایسا جواب دو ہمیں بھی پتہ چلے پشاور والے زندہ دل لوگ ہیں زور سے جواب دیجئے رہبرو رہنما رہبرو رہنما رہبرو رہنما خبرم خو یاد دا کنا حضور حضرت سلمان رضی اللہ تعالیٰ عنہ اول مدینی تراغے دا حضور پا تلاش کے مدینی والا خلق ورتوے سلمان تو چی دا چا پا تلاش کے راغلے اغدل تنیشت پا مکہ کے دے چرتا دے حضرت سلمان رضی اللہ تعالیٰ عنہ مکی تراغے مکی کے دا حضور پا صف کے شامل شو اور بیاچ سوک دا حضور پا صف کے شامل شوی دی رسول اللہ پا صف کے ادری دلی دی اغا کٹ شوی دی خود جکاو شوی کٹ شوی دی خود جکاو شوی ندی ہجرت شو پدے قافلہ کے حضرت سلمان دے صحابہ ہجرت کی حضرت سلمان رضی اللہ تعالیٰ عنہم پکے دے دا غزوہ خندق مسئلہ رالا آخری خبری دی اور ڈیرے دا سبق نڈکی دی پغور سرواو رہلیو کور ہر سے پریخیو پیغمبر دا خندق پا موقع باندے دلتا انصار ادرول دلتے مہاجر صحابہ ادرول اس انصار صحابہ کل سلمان زان تکی مہاجر صحابہ حضرت سلمان زان تکی اگوری انصار روئی سلمان زمونگ دے مہاجر روئی انصار زمونگ دے پیغمبر فرمائے ہاں انصار صحابہ تم بتاؤ سلمان تمہارے کیسے ہے کہنے لگے پیغمبر حضرت سلمان جب ایران سے آئے تھے ایران سے ادھر مدینہ چل کر آئے تھے مکہ نہیں گئے تھے اس وجہ سے سلمان مہاجرین میں نہیں بلکہ سلمان ہمارا ہے انصار سوے وی سلمان زمونگ دے انصار سوے سلمان زمونگ دے حضور صلی اللہ علیہ وسلم مرتوی ولی استاسو دے ویا رسول اللہ دی چی استا پا تلاش کرا غلیو دا ایران نا اول مکی تنو تلے اول مدینی تتلیو مدینی ترا غلیو لہذا زمونگ دے پیغمبر دا مہاجرون تا پوسو کو مہاجر صحابہ ورتے ہوئے یا رسول اللہ مونگ تاثر ہجرتو کو کورم پری خودو گربارم پری خودو رشتہ دارم پری خودو دوستو اقربام پری خودو کاروبار پولا پٹی ہر سم پری خودو باغات تیار شویم پری خودو استاثر رالو زمونگ پکا پلے کی پشپیر سفر کی پلارو باندے حضرت سلمان مونگ سرو لہذا حضرت سلمان زمونگ دے پیغمبر چکلو کتو چی حضرت انصارم دے چی سلمان زمونگ دے مہاجرم دے چی انصار زمونگ دے اے من والو قدردانو
استاسو دے و نہ استاسو دے سلمان زما دے سلمان دا چا دے رسول اللہ فرمائی دا زما دے دا صد وجنا زندگی دا رسول اللہ جوڑا کڑے وا زندگی دا چا جوڑا کڑے وا زندگی دا چا جوڑا کڑے وا لہذا عزم و ارادوں کے دا رسول اللہ پر شانتی زندگی میں جوڑا ہوا ہے انشاءاللہ دا رسول اللہ پر شانتی زندگی میں جوڑا ہوا ہے انشاءاللہ سیرت و صورت کردار و گفتار و اقوال و افعال پیغمبر کی طرح بنائیں گے انشاءاللہ بنائیں گے انشاءاللہ بنائیں گے انشاءاللہ پھر اس جلسے کے توسط سے میں دنیا کو پیغام دینا چاہتا ہوں ہمیں دنیا کتنا بھی مجبور کر دے اغیار کی زندگی اپنانے پر لیکن یاد رکھیے ہم اغیار کی زندگی نہیں ہم رسول اللہ کی زندگی کو اپنائیں گے انشاءاللہ ارباب وفا کو جہاں میں ایسا نہ ملے گا بندے تو بہت ملیں گے مگر مولا نہ ملے گا دنیا اگر ڈھونڈے گی ثانی محمد ثانی تو بڑی چیز ہے سایہ نہ ملے گا رخ مصطفیٰ کو دیکھا تو دیوں نے چل نہ سیکھا یہ کرم ہے مصطفیٰ کا کہ شب و غم نے ڈل نہ سیکھا یہ ضمیر رکی ہوئی تھی یہ پلک تما ہوا تھا چلے جب میرے نبی تو جہاں نے چل نہ سیکھا زندگی باقی ملاقات باقی منزل نہ پریشان دی منزل دے زما چرتا پرن حل تو نندلتا کہ خبر چے سوا چرتا پشاور کے لوگوں الوداع کہتے کہتے الوداع ہو گئے بچھڑے ہوئے ملے تھے پھر جدا ہو گئے پشاور کے لوگوں ہم مسافر تم مسافر الوداع زندگی میں پھر ملیں گے جب